کہ میری تے ماڑی جان اے، حور خورے میرے کلاوے وچ آوے وی کہ نہ آوے۔ تیرے ناویں میں لا دیندا اے سارے ساہ حیاتی دے، تیرے ناویں میں لا دیندا اے سارے ساہ حیاتی دے، توں ہک واری وی میرا ناں جے ہوٹھاں تے لیا چھڈدا۔ واہوا ورھیاں دی گل اے، حافظ صاحب دے اصرار تے اسی مولانا طارق جمیل صاحب دا بیان آ ساڈے نزدیک ہی ٹاؤن اے ڈیوزبری، اوتھے سنن چلے گئے۔ نہ تل دھرن دی تھاں سی تے نہ کدھرے جتی رکھن دی جا سی۔ خیر، اوہ ٹھنڈے پانی نال وضو کر کے اتے گئے تے آپ نے بیان شروع کیتا۔ حوراں دے حسن و جمال دے قصے بیان کرنے شروع کیتے۔ انہاں دے حسن دیاں تعریفاں دے پل بنھ دتے۔ میں ویکھیا، میرے پاسے سجے گوڈے نال گوڈا لا کے حافظ صاحب بیٹھے سن، بڑا پولا پولا خوش ہو رہے سن۔ آپ نے آکھیا کہ حور 70 گز اچی تے 70 گز چوڑی ہووے دی۔ دل چ ایویں ماڑا جیہا خیال آیا کہ میری تے ماڑی جان اے، حور خورے میرے کلاوے وچ آوے وی کہ نہ آوے، کوئی کھلواڑ ہی نہ ہو جائے۔ ایہہ کھلواڑ اس مٹی دے باوے دے نال اج توں نہیں، ہزارہا سال توں جاری اے۔ اور سب توں پہلا کھلواڑ تے اس ویلے ہویا کہ جس ویلے جنت دیاں باغاں دے وچ ایہہ دودھ تے شہد دیاں وگدیاں نہراں توں اپنی پیاس بجھا رہیا سی، انگور کھوہ کھوہ کے کھا رہیا سی، سیباں دے رس چوس رہیا سی، تے ایہنوں جنت چوں کڈھ دتا گیا تے پرت کے وات وی نہ لئی۔ ساڈے وڈے وڈیرے ہزارہا سال تک سری لنکا دیاں جنگلاں دے وچ آسمانی آفاتاں، طوفاناں تے طغیانیاں دا مقابلہ کردے رہے۔ فیر ساڈے واسطے وڈے وڈے چرواہے، ٹھیکیدار تے ظل الٰہی متعین کیتے گئے۔ استنجا کرن دے اسلوب تے بدلدے رہے، لیکن اس مٹی دے باوے دی قسمت نے کدے وی پلٹا نہ کھادا، ایہدی کیڑ کدے وی کسے آ کے نہ لئی۔ اوہ کسے نے کہیا کہ ایک ہی حادثہ تو ہے، ایک ہی حادثہ تو ہے کہ بات نہیں سنی گئی، بات نہیں کہی گئی۔ کسے نے طاقت نوں اپنا خدا من لیا اور کسے نے چڑھدے سورج دی پوجا شروع کر لئی۔ کئی تے اوہ وی آئے کہ جنہاں اپنی قوت بازو دے زور تے اپنے آپ نوں خدا منوانے دی ضد تے اڑ گئے اور اودوں تک اڑے رہے جدوں تک سمندر برد نہ ہو گئے۔ تیرا کوئی ہووے تو تجھ کو درد ہووے نہ، اور گور کن نے کھودی ہے جو قبر اس کے صحن میں، تجھ کو لگ پتہ جاوے آسماں پہ کھودے نہ۔ اس مٹی دے باوے نال جیہڑے کھلواڑ ہوئے نیں، انہاں دی گل بات نوں اگے ودھاواں گے، لیکن لہندا پیا۔ چینل نوں سبسکرائب کرو اور اس گل نوں اسی اگے جاری رکھاں گے۔ ایہہ انسانی فطرت ہے کہ اوہنوں جس چیز توں دتکاریا جائے، جس پاسوں اوہنوں منع کیتا جائے، اوہ اسے پاسے جانا چاہندا وے، اسے پاسے جان دے چور دروازے تلاش کردا اے، اسے پاسے ہی تکدا رہندا اے۔ چاہے اوہنوں شرطیاں کول درے کھانے پین، چاہے اوہنوں دھرکلے وجن، لیکن اپنے پرانے پنڈوں آئے، اپنے نانکیوں آئے، اس پتھر نوں چما کرن دی کوشش ضرور کردا اے۔